عمران خان تیری مہربانی، تیرے بچیاں دا صدقہ، تیرے حکومت دا صدقہ جناب اللہ پاک تے تھے راضی ہوئے. ساڑھے نکے نکے بچے نہیں ساڑھے مکان ڈھاندے پے نہیں. فی سبیل اللہ خدا واسطے علی گل لیا ساتھے مہربانی کر انہاں وزیراں نو گل جڑے پنجاب دے وزیر تے دوے تریے وزیر انہاں نو گل تے ساڈے آ کے حالات ویکھن، ساڈے آ کے حالات ویکھن. سن ملکاں دے وسے نہ پائے، سن ملکاں دے وسے نہ پائے، ساڈا کوئی پرسال بنائے. مولا حسین دا لائی، اللہ رسول دا لائی، تیرے بچہ دا صدقہ اسا پانی پٹ گئے. اللہ دے لائی رحم کر سکتے مولا حسین دا لائی. میری اکھی جو عرش ملہ دے آسوان دے پہنی اے انہیں سمجھے کہ میں پانی لائی بیٹھا قرآن دا لائی، اللہ رسول دا لائی. پانی پٹ گئے ساڈا آکے ولی وارث بن ایوے کوئی جناب سارے گائے تھے پٹ گئے. حکومت دا مالک ہے تیری مہربانی. سن نہ ملک دے واسطہ پائے نہ کچھ نہ سن دیونا، سن دے اللہ دے یا تو دے ساتھے مہربانی کر. اب میرے آنسو ویکھ لے عمران خان اے پنجاب دے وزیر میرا شہر بولیا بولا شریف ضلع کشاب برستہ جار آباد آ کے ویکھ سیمنٹ پانی نارج پانی او بٹے والے چو جبی چو پانی آندا اللہ دا نام